الرحمن الرحیم وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاصْطَبِرْ عَلَيْهَا صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ بعد از حمد و صلات خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید دے چند کلمات مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے، جنہ دے مطابق اج دا عنوان سخن، عنوان درس فضائل و مسائل نماز۔ اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاصْطَبِرْ عَلَيْهَا، اپنے اہل نو یعنی بیوی نو بچیاں نو نماز دا حکم دیو اور خود بھی نماز تے ثابت قدم رہو۔ اللہ تبارک و تعالی نے ایک اور مقام تے ارشاد فرمایا نماز دی فضیلت دے حوالے نال وَأَقِمِ الصَّلَاةَ إِنَّ الصَّلَاةَ تَنْہَىٰ عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنکَرِ، نماز قائم کرو، بے شک نماز بے حیائی اور بریاں کماں تو روک دیندی ہے۔ اللہ تبارک و تعالی نے ایک اور موقع تے ارشاد فرمایا وے وَأَقِمِ الصَّلَاةَ طَرَفَيِ النَّهَارِ وَزُلَفًا مِّنَ اللَّيْلِ إِنَّ الْحَسَنَاتِ يُذْهِبْنَ السَّيِّئَاتِ، نماز قائم کرو دن دے دوواں کناریاں تے، دن دے دوواں کناریاں تو مراد علماء نے لیا وے فجر دی نماز اور دوسرا ظہر دی، عصر دی نماز اور مغرب دی، وَزُلَفًا مِّنَ اللَّيْلِ، اور جس وقت رات چھا جائے اس وقت بھی نماز قائم کرو یعنی عشاء دی نماز ادا کرو، کیونکہ ان الحسنات یذہبن السیئات، نیکیاں برائیاں نو ختم کر دیندیاں نے، برائیاں نو لے جاندیاں نے۔ اللہ تبارک و تعالی نے ایک اور موقع تے ارشاد فرمایا وَاسْتَعِینُوا بِالصَّبْرِ وَالصَّلَاةِ وَإِنَّهَا لَكَبِیرَةٌ إِلَّا عَلَى الْخَاشِعِینَ، صبر اور نماز دے ذریعے مدد طلب کرو، بے شک نماز یقیناً بہت باری لگدی ہے مگر انہاں لوگاں نو باری نہیں لگدی، آسان لگدی ہے جڑے خشوع و خضوع اختیار کردے نے، عاجزی اختیار کردے نے۔ ایک اور موقع تے اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا حافظوا علی الصلوات والصلاۃ الوسطی وقوموا للہ قانتین، نمازاں دی پابندی کرو، انہاں دی حفاظت کرو، خصوصی طور تے نماز وسطی یعنی درمیانی نماز عصر دی نماز دی حفاظت کرو، اور اللہ دی رضا واسطے عاجز بن کے قیام کرو۔ اسی طرح اللہ تبارک و تعالی نے ایک اور موقع تے ارشاد فرمایا اج بندے کہنے جی اسی اللہ نو بڑا یاد کرنے ہاں، حضرت سیدنا موسیٰ علی نبینا وعلیہ الصلاۃ والسلام دی طرف اللہ تبارک و تعالی نے وحی کیتی سی، اس وحی دے اندر اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا وَأَقِمِ الصَّلَاةَ لِذِكْرِي، میری یاد واسطے نماز نو قائم کرو، کہ جڑا بندہ چاہتا کہ میں رب نو یاد کراں نماز نو قائم کرے، نماز پڑھے۔ اسی طرح اللہ تبارک و تعالی نے حضرت سیدنا عیسیٰ علی نبینا وعلیہ الصلاۃ والسلام نے جڑا اپنی ماں دی گود آگوش مادر دے اندر کلام کیتا سی، اس کلام نو اللہ تبارک و تعالی نے قرآن دا حصہ بنایا ہے کہ حضرت سیدنا عیسیٰ علی نبینا وعلیہ الصلاۃ والسلام نے کیا وَأَوْصَانِي بِالصَّلَاةِ، رب منو تاکیدی حکم دیتا ہے نماز ادا کرنے دا، وَالزَّکَاةِ، اور زکوٰۃ ادا کرنے دا، قدم تک ما دمت حیا، جدن تک میں اس دنیا تے زندہ رہنا ہے، نماز بھی قائم کرنی ہے اور زکوٰۃ بھی ادا کرنی ہے۔
حالانکہ یہ حضرت سیدنا عیسیٰ علیہ نبینا علیہ الصلاۃ والسلام بالکل بچے سن اور ماں دی گود وچ سن، تے آپ نے اپنی ماں دی پاک دامنی بھی بیان کیتی اور اپنا نبی ہونا بھی ظاہر کیتا، سب کچھ قوم نو بیان کیتا، لیکن اس وچ اے بھی دو چیزاں بیان کیتیاں سن کہ میرے رب نے منو نماز پڑھن دا تاکیدی حکم دیتا ہے اور زکوٰۃ بھی ادا کرنے دا تاکیدی حکم دیتا ہے جدن تک میں اس دنیا تے زندہ رہنا میں۔ اسی طرح اللہ تبارک و تعالیٰ نے انہاں لوکاں دا انجام بیان کیتا ہے جڑے نماز دے اندر سستی کردے نے۔ اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون، ویل جہنم دی ایک وادی دا نام ہے، او بندے جڑے نماز تے پڑھتے نے لیکن اپنی نماز دے اندر سستی کردے نے، غفلت کردے نے، ٹائم بے ٹائمی کر دیندے نے، خشوع و خضوع نال نہیں پڑھتے، انہاں واسطے جہنم دی ویل نامی وادی ہے، یعنی اس دے اندر ہلاکت انہاں دا مقدر ہو چکی ہے۔ تے جڑے بندے جہنم وچ پہنچ چکے ہون گے انہاں نو پوچھدے نے جنتی لوگ کہ ما سلککم فی سقر، تانوں کیڑی شے جہنم دے اندر لے کے گئی ہے؟ قالو، او جواب وچ جنتیاں لوکاں نو کہن گے لم نکو من المصلین ولم نکو نطعم المسکین، اسی نماز نہیں ادا کردے سی اور مسکیناں نو کھانا نہیں کھلاندے سی۔ ساڈے کولے وسائل بھی ہوندے سی لیکن اسی پھر بھی مسکیناں دا خیال نہیں کردے سی، ضرورت مند دا خیال نہیں کردے سی۔ اسی طرح اللہ تبارک و تعالیٰ نے جہنم دی ایک غیج نامی وادی ہے، اس دے اندر بھی انہاں لوکاں نو داخل کرنا میں جڑے اپنیاں نمازاں سرے تو ہی چھڈ دیندے نے۔ اللہ تبارک و تعالیٰ نے قرآن کریم وچ ارشاد فرمایا فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات، انہاں تو بعد کچھ نالائق لوگ او آئے نے جنہاں نے اپنیاں نمازاں ضائع کر دتیاں نے، واتبعوا الشہوات، اور اپنی نفسانی خواہشات دے پیچھے لگے نے۔ رب فرماندا ہے فسوف یلقون غیا، اے ان قریب جہنم دی غیج نامی وادی نو مل جان گے۔ اور حدیث پاک دے اندر اتھوں تک آمدا ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک دفعہ نماز دا تذکرہ کیتا۔ نماز دا تذکرہ کردیاں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا من حافظ علیہا، جڑا بندہ نماز دی حفاظت کرے گا، نماز دی پابندی کرے گا، انہوں ہمیشگی دے نال ادا کرے گا، اس بندے دا انجام کی ہوئے گا؟ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا من حافظ علیہا، جس بندے نے نماز تے ہمیشگی اختیار کیتی، اے نماز اس بندے واسطے قیامت والے دن روشنی بھی بنے گی، گواہی بھی دے گی، اور ادھے حق وچ اے نماز دلیل بن کے آئے گی۔ اور اگے نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا ومن لم یحافظ علیہا، تے جڑا بندہ نماز تے ہمیشگی اختیار نہیں کرے گا لم یکن لہ، اس بندے واسطے لم یکن لہ، اے نماز نہیں بن کے آئے گی نور، نہ ہی نور، ولا برہان، نہ ہی دلیل بن کے آئے گی، اور نہ ہی ادھے حق وچ گواہی دے گی، بلکہ ہوئے گا کہ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا ایسا بندہ جڑا نماز نو چھڑ دیندا سی وکان مع قارون و فرعون و حامان و ابی بن خلف، کہ او بندہ قیامت والے دن اس دا انجام قارون، فرعون، حامان اور ابی بن خلف نال ہوئے گا۔ محدثین نے کہا کہ انہاں چار وڈیاں کافراں دا ذکر کیوں کیتا گیا ہے؟ جڑا بندہ مال و دولت والا ہے وہ اگر بہانہ کرے گا کہ میرے کو مال و دولت اتنا سی میں تو ادھے حساب وچ لگا رہا، ادا انجام قارون نال ہوئے گا، کیونکہ قارون کو بہت زیادہ خزانہ سی۔ اور جڑا بندہ کہے گا میں وقت دا بادشاہ سی تے نماز نہیں پڑھدا سی، اور اس دا انجام پھر فرعون نال ہوئے گا کیونکہ وہ وقت دا بادشاہ سی۔ اور جڑا کہے گا میں وزیر سی، مشیر سی، اس دا انجام حامان نال ہوئے گا کیونکہ فرعون دا جڑا وزیر سی اس دا نام سی حامان۔ اور جڑا بندہ کہندا میں ویسے دنیاوی کماں کاجاں چ مصروف رہا، تجارت کردا سی، دیگر معاملات سن، تو میں وڈا وڈیرا سی،
اس دا انجام ابی بن خلف نال ہوئے گا، کیونکہ اے مکہ دے کافراں سرداراں وچ سب نالوں او وڈا سردار سی جڑا تاجر سی۔ دیکھ لو کہ نماز چھوڑن دا کتنا خطرناک انجام ہے۔ حالانکہ نماز قائم کرن دی دعا حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علی نبینا علیہ الصلاۃ والسلام نے رب دی بارگاہ وچ کیتی سی، رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی، یا اللہ مینوں بھی نماز قائم کرنے والا بنا۔ حالانکہ پیغمبر رب دی عبادت تو غافل نہیں ہوندے، اور میری اولاد نو بھی نماز قائم کرنے والوں وچوں بنا۔ ربنا وتقبل دعا، یا اللہ اے ساڈی دعا قبول فرما۔ اور حضرت سیدنا لقمان رحمت اللہ تعالی علیہ، جنہوں نے حکیم لقمان کیا جاندہ ہے، انہاں اپنے بیٹے نو جڑیاں نصیحتاں کیتیاں سن، انہاں وچوں ایک نصیحت بھی سی، یا بنی اقم الصلاۃ، اے میرے بیٹے نماز قائم کری۔ لیکن اج جس وقت اولاداں دی تربیت اچھے طریقے نال نہ کیتی جائے، انہاں نو بچپن تو ہی نماز دا عادی نہ بنایا جائے تو نقصان ہوندا ہے۔ ساڈے ایک استاد ہوندے سی، فرماندے ہوندے سی کہ جڑے والدین چاہندے نا کہ انہاں دی اولاد فوت ہون تو بعد انہاں واسطے بخشش دی دعا کرے، تے اگر اولاد اتنی کاروبار یا دیگر مصروفیات وچ مصروف ہو چکی ہے کہ انہاں کول ویسے ٹائم نہیں دعا واسطے، تو استاد فرماندے ہوندے سی اپنی اولاد نو 5 ٹائم دا پکا نمازی بنا جاؤ، کہ وہ نماز تے پڑھن گے نا، ربنا اغفر لی ولی والدی وللمؤمنین یوم یقوم الحساب، یا اللہ سانو بھی بخش تے ساڈے ماں پیو نو بھی بخش، تو بخشش دی دعا تے کر دین گے۔ اس واسطے جڑے بندے چاہندے نے کہ ساڈیاں اولاداں ساڈے واسطے بخشش دی دعا کرن، وہ اس دنیا تے اپنی اولاد نو 5 وقت دا نمازی بنا جان۔ نماز تے ویسے بھی ایک بندہ مسلمان تے فرض ہے، اور باپ دی والدین دی ذمہ داری اپنی اولاد نو نیکی دے رستے تے لانا، تے انہاں دی تربیت شروع تو اس نہائی تے کیتی جائے کہ وہ ذوق شوق اور اخلاص دے نال نماز نو ادا کرن۔ اسی طرح حدیث پاک دے اندر آوندا ہے، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، حضرت ابو ہریرہ کو روایت مسلم شریف دے اندر موجود ہے، الصلوات الخمس والجمعۃ الی الجمعۃ کفارۃ لما بینہن ما لم تغش الکبائر، 5 نمازاں پڑھنیاں تو پھر جمعہ اگلے جمعے تک پڑھنا، یعنی ہر جمعے نو ادا کرنا، اے بندے دے صغیرہ گناہاں دا کفارہ بن جاندا وے جدن تک بندہ وچ کبیرہ گناہ نہ کرے۔ کبیرہ گناہ تو بچ کے رہے تے اے نماز پڑھنا ہی بندے دے صغیرہ گناہاں نو ختم کر دیندا وے۔ جڑا قرآن کریم وچ اللہ تبارک و تعالی فرمایا نا، ان الحسنات یذہبن السیئات، کہ بے شک نیکیاں برائیاں نو لے جاندیاں نے، ختم کر دیندیاں نے۔ او اے یہ کہ بندہ نمازاں 5 ٹائم دیاں پابندی نال پڑھے تے او دے صغیرہ جڑیاں برائیاں نے انہاں نو اے نیکی ختم کر دے گی۔ اسی طرح حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالی عنہ، آپ کو روایت ہے کہ پیارے آقا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے، ان للہ ملک ینادی عند کل صلاۃ، بے شک اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ وچ ایک فرشتہ ایسا جس دی ذمہ داری ہے کہ او ہر نماز دے وقت ندا لگاندا ہے، پکاردا ہے، او ہر نماز دے وقت ندا کردا ہے، پکاردا ہے، یا بنی آدم، اے اولاد آدم، اے آدم دے بیٹیو، قوموا الی نیرانکم التی اوقدتموہا فاطفئوہا، جیڑی جہنم دی اگ اپنے واسطے جلائی جے نا، کھڑے ہو کے نماز ادا کرو تے او اگ بجھ جائے گی۔ اسی طرح حدیث پاک دے اندر آمدہ ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، حضرت سمرہ بن جندب رضی اللہ تعالیٰ عنہ کو روایت ہے کہ پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، من صلی الصبح فی جماعت فہو فی ذمۃ اللہ، جڑا بندہ صبح دی نماز جماعت دے نال ادا کردا ہے، وہ اللہ دے ذمہ کرم وچ آ جاندا ہے، اللہ دی حفاظت وچ آ جاندا وے۔ اسی طرح حدیث پاک وچ حضرت سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے کہ میں پیارے آقا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم عنہ فرماندے ہویا سنیا کہ پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے، من صلی العشاء فی جماعت فکأنما قام نصف اللیل
ومن صلی الصبح فی جماعت فکأنما صلی اللیل کلہ، جڑا بندہ عشاء دی نماز جماعت نال پڑھے گویا کہ اس بندے نے ادھی رات نفلی قیام کیتا ہے۔ اور جڑا بندہ پھر فجر دی نماز بھی جماعت دے نال ادا کرے، عشاء دی جماعت نال پڑھی ہے فجر دی بھی جماعت نہ پڑھے، گویا کہ ساری رات نفل قیام کردا رہے، رب اس دے نامہ اعمال وچ اتنا ثواب لکھ دے گا۔ اسی طرح جڑا بندہ 40 دن مسلسل نمازاں پڑھے انہوں کی فائدہ حاصل ہوتا ہے۔ حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالی عنہ آپ کو روایت ہے، پیارے آقا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا وے، من صلی للہ 40 یوما فی جماعت یدرک التکبیرۃ الاولی کتب لہ براءتان، براءۃ من النار و براءۃ من النفاق، جس بندے نے رب دی رضا واسطے 40 دیہاڑے تکبیر اولا نال جماعت دے اندر مل کے نماز ادا کیتی ہے، کتنے دیہاڑے؟ 40 دیہاڑے، تے کدی رضا واسطے؟ اللہ دی رضا واسطے۔ تے پڑھنی کدے نال ہے؟ جماعت دے نال، تے جماعت دی بھی پہلی تکبیر وچ ملنا ہے، پہلی رکعت دے، یعنی عد کی ہے، بندہ اگر پہلی رکعت دے رکوع وچ بھی ملدا ہے تو اس نو پہلی تکبیر وچ ملے شامل کیتا جائے گا، تے اس بندے نو 2 قسم دے چھٹکارے ملن گے۔ اللہ اس نو لکھ دے گا کہ اے بندہ جہنم تو بھی آزاد کر دیتا گیا جے اور منافقت تو بھی آزاد کر دیتا گیا وے۔ اسی طرح کہ جڑا بندہ اپنے گھر نو چاہندا عزت بخشاں، گھر میرا احترام والا ہوے، او کیڑا عمل کرے؟ حضرت امام ابن خزیمہ نے اپنی کتاب صحیح ابن خزیمہ دے اندر حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ کو روایت کیتا کہ پیارے آقا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، اکرموا بیوتکم ببعد صلاتکم، نفل نماز پڑھ کے اپنے گھراں نو عزت والا بناؤ۔ اسی طرح ایک اور حدیث پاک وچ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، امام بخاری نے روایت کیتا حضرت عبداللہ ابن عمر کولوں کہ پیارے آقا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے، اجعلوا من صلاتکم فی بیوتکم ولا تتخذوها قبورا، اپنے گھراں وچ نفل نماز پڑھیا کرو، گھراں نو قبرستان نہ بنا لیا کرو۔ قبرستان والے پڑھتے ہیں کوئی اٹھ کے نمازاں؟ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ اپنے گھراں وچ نفل نماز پڑھیا کرو تاکہ تواڈے گھر جڑے نے وہ ویران نہ ہون، قبرستان نہ لگن بلکہ آباد لگن، شاد لگن۔ اسی طرح اگر اسی دیکھیے کہ یہ 5 نمازاں فرض کرنے دی حکمتاں کی سن، صوفیاء نے لکھیاں نے کہ دن اور رات دے اندر 5 حالتاں نے، صبح، دوپہر، سپہر، شام تے رات، یہ ویکھ لو ہر نماز انہاں حالتاں جو حالت تبدیل ہوندی ہے نماز دا ٹائم ہو جاندہ ہے۔ صبح نو فجر ہے، دوپہر نو ظہر ہے، سپہر نو عصر ہے، تے شام اگے مغرب آ گئی اور رات نو عشاء ہے۔ جڑا بندہ 5 نمازاں ادا کردا وہ انہاں 5 حالتاں وچ رب دا شکر ادا کر رہا، گویا کہ سارا دن انہیں رب دا شکر ادا کیتا ہے۔ اسی طرح انسان دی تخلیق دے 5 مرحلے نے، سب نالوں پہلے انسان نطفہ، پھر بنیا جمعہ خون علقہ، پھر بنیا مدغہ گوشت کا ٹکڑا، پھر وہ تے ہڈیاں آئیاں نے، پھر اس تے گوشت چڑھایا گیا ہے۔ جڑا بندہ 5 نمازاں پڑھدا ہے اور رب دا شکر ادا کر رہا ہے، یا اللہ میری تخلیق جڑے 5 مرحلے گزرے نے میں اس شکرانے دے طور تے تیری عبادت کر رہا ہاں۔ اسی طرح جڑا بندہ 5 نمازاں ادا کردا ہے وہ 5 وقتاں دے وچ اللہ دی حفاظت وچ آ جاندا ہے۔ پہلا وقت جدن موت دی سختی ہوئے گی ادھے تے نرمی ہوئے گی، دوجا وقت جدن قبر دا عذاب ہوئے گا رب انہوں محفوظ رکھے گا، تیسرا وقت جدن حشر دے اندر سارے گھبرا رہے ہوں گے اے گھبرائے گا نہیں، چوتھا وقت جدن پل صراط تو گزرنے دا ویلا ہوئے گا اے آسانی نال گزر جائے گا، اور 5واں وقت اللہ اپنے فضل کرم رحمت دے نال ایسے بندے نو بغیر حساب تو جنتی داخلہ نصیب فرمائے گا۔ اللہ تبارک و تعالی سانو 5 وقتہ نماز پابندی دے نال ادا کرنے دی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔